میرے پیغمبر نے فرمایا قیامت دے قریب ہے، قیامت دے قریب ہے، مینوں ڈر لگدا ہے آسمان تو تواڈے تے شر نہ برسن لگ پوے۔ محبوبہ دا کی مان ہے؟ مفسرین نے لکھیا ہے اج سیٹلائٹ ساری آسماناں دے اوتے، اج جناب چینل دا تمام نظام آسماناں دے اوتے، ہر چینل نو سگنل ملدے نے سیٹلائٹ دے ذریعے، ہر موبائل میرے موبائل تے ہر طرح دی چیز چل رہی ہے سیٹلائٹ دے ذریعے، ہر ٹی وی چینل چل رہی ہے سیٹلائٹ دے ذریعے۔ اللہ اکبر، میرے پیغمبر نے 1400 سال پہلے فرمایا سی مینوں ڈر کہ آسمان اب تو تواڈے تے شر نہ برسے۔ اج سب کچھ فضا دے اندر، گندیاں فلماں فضا دے اندر، گندے کلپ فضا دے اندر، فیس بک دا نیٹ ورک فضا دے اندر، ٹی وی چینلز فضا دے اندر۔ جان دیو اس وقت پوری دنیا دے اندر اسلام دے خلاف کام کرن والے 13,000 چینل چل دے پے نے، 13,000 چینل جڑے سیٹلائٹ تو فضا تو سگنل کیچ کر کے امت مسلمہ دے اخلاق دا بیڑا غرق کر دے پہنے۔ میں ماننا ہاں کہ چینل دے فوائد بھی نے لیکن فوائد نالوں نقصانات زیادہ ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، نبی پاک نے فرمایا قیامت دے قریب آسمان تو شر برسے گا اور وہ شر اتنا عام ہو جائے گا جتھے کوئی بندہ بھی نہیں رہندا ہوئے گا اوتھے بھی وہ شر پہنچ جائے گا۔ میں نا اگے بھی کئی دفعہ دسیا ہیڈ تریمو، اے جڑا چنگ چوگلے پاسے ہیڈ تریمو ہے نا، ہیڈ تریمو تو اوتھے 2 دریا کٹھے ہوئے تے میں تقریر کرن گیا، دوواں دریاواں دے درمیان اندر ایک بسی 1 گھنٹہ پانی چ کشتی چل اسی جا رہے ساں تے وچ جا کے تقریباً کو آدھا گھنٹہ سفر کرن تو بعد نا میں کی ویکھیا ایک جگہ تے خشکی آئی، اوتھے ایک نا خیمہ لگا ہے تے خیمے دے باہر سولر پلیٹ لگی ہے تے جناب اندر جناب انہیں ٹی وی تے فلم چلائی ہے۔ میں آکھیا ویکھو نبی پاک دی حدیث سچ ہو گئی، فرمایا جتھے کوئی بھی نہیں واسطہ ہوئے گا سیٹلائٹ دا فتنہ اوتھے بھی پہنچ جائے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا علامات قیامت دے وچ ایک بھی علامت ہے، قیامت دے نزدیک خون تے قتل دے دیام ہو جائے گی، اتنا خون تے اتنا قتل کیتا جائے گا، قتل کرن والے نو پتہ نہیں ہوئے گا میں کیوں قتل کردا پیا، قتل ہون والے نو پتہ نہیں ہوئے گا مینوں کس جرم اندر قتل کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، ہیروشیما بم بلاسٹ دی اندر اللہ 1,40,000 بندے مارے گئے۔ اللہ مرن والےاں نو پتہ نہیں کیوں مریا، مارن والےاں نو پتہ نہیں کیوں مار دیتا ہے۔ سب تو پہلی جنگ عظیم دے اندر 1.5 کروڑ انسان قتل کیتے گئے، قتل کرن والےاں نو نہیں پتہ کیوں قتل کیتے، قتل ہون والےاں نو نہیں پتہ کیوں قتل کیتے گئے۔ دوسری جنگ عظیم دے اندر 5.5 کروڑ بندہ، 5.5 کروڑ بندہ اللہ اکبر اللہ قتل کر دیتا گیا۔ اور اے جڑی آزادی دی تاریخ پاکستان دی ایک اندر 12 لاکھ مسلمان شہید کیتا گیا۔ حضرات تیزی وقار، میرے پیغمبر نے فرمایا قیامت دے قریب قتل عام ہو جائے گا، مرن والے نو پتہ نہیں ہوئے گا کس جرم اندر مریا، مارن والے نو پتہ نہیں کس جرم اندر مار دیتا سی انہوں۔ اللہ اکبر اللہ، حضرات تیزی وقار توجہ کرنا۔ اور علامات قیامت دے وچوں ایک بھی قیامت دا فتنہ ہے۔ میرے پیغمبر نے فرمایا لا تقوم الساعة حتی یبعث دجالون کذابون قریبا ثلاث، میرے پیغمبر فرما ثلاثون، فرمایا قیامت دے فتنیاں وچ ایک بھی فتنہ قیامت تے قریب
30 بندے 30 دجال جھوٹے آن گے 30 بندے جھوٹے آن گے ہر بندہ دجال ہوئے گا ہر بندہ جھوٹا ہوئے گا وَيَزْعَمُ أَنَّهُ رَسُولُ اللَّهِ اور ہر آن والا دعویٰ کرے گا کہ میں اللہ دا نبی ہوں میں اللہ دا رسول ہوں فرمایا میرے امتیوں دھوکے وچ نہ پیا جے لا نبی آبادی میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا انا خاتم النبیین میرے تے نبوت دا دروازہ بند کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے دور دے اندر مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا میرے پیغمبر نے دے قتل دے آرڈر جاری کیتے حضرت ابوبکر صدیق دے دور اندر ایک پورا دستہ تیار کیتا گیا وہ دی گردن تم تو جدا کر دیتی گئی کچھ انج دینے جنہ میرے نبی دے دور اندر بھی نبوت دا دعویٰ کر چھڑیا اور کچھ انج دینے جنہ میرے پیغمبر دی وفات تو بعد نبوت دے دعوے کیتے انہاں دے اندر ایک معروف بندہ مرزا قادیان ہے جنہیں نبوت دا دعویٰ کیتا آکھیا میں اللہ دا نبی ہاں میرے تے نبوت تے رسالت آ گئی ہے میرے تے وحی نازل ہوندی ہے طرح طرح دے خرافات اپنی زبان تو بیان کرنے والا مسلمانہ نے مل کے دا دفاع کیتا مسلمانہ نے مل کے جناب انہوں جناب دے اللہ اکبر مغلوب کیتا اور اس دے اندر سر فرشت کردار ادا کیتا حضرت مولانا ثناء اللہ امرت سری رحمت اللہ کی تعالی نے جنہاں نو دے ہر صحیفے دا جواب دیتا ہر باب دا جواب دیتا ہر کتاب دا جواب دیتا ہر گل دا جواب دیتا حتیٰ کہ مجبور ہو کے مرزا قادیان نے اعلان کیتا میں مبالغہ کرنا وا میرے درمیان تے ثناء اللہ مولوی ثناء اللہ امرت سری دے درمیان مبالغہ ہے اللہ اگر میں سچا وا تے میری زندگی دے اندر مولوی ثناء اللہ نو موت دے دے اگر مولوی ثناء اللہ سچا ہے او دی زندگی دے اندر مینوں موت دے دے تے موت بھی عام نہیں طاعون دی موت ہوے ہیضے دی موت ہوے جدو اشتہار شائع کر دیتا گیا حضرت مولانا ثناء اللہ امرت سری رحمت اللہ کے تعالی انہاں دنوں کے اندر بیمار ہو گئے اتنے بیمار ہو گئے کہ لوگ پتہ لن واسطے آن لگ پے لوگ پریشان ہو گئے کہندے نے مولانا ادھروں مرزے نے خط تے مبالغہ جاری کیتا ہوا ہے اور دوسرے پاس تسی بیمار ہو گئے ہو فرمایا گھبرانا نہیں پریشان نہیں ہونا دل چھوٹا نہیں کرنا میں نہیں مر سکتا میں نہیں مر سکتا انہوں نے آکھیا کیوں نہیں مر سکتے فرمایا کیونکہ مرزا جھوٹا ہے میرا نبی سچا ہے لہذا مینوں کو زہر بھی دے دے میری موت واقع نہیں ہو سکتی پھر اللہ تعالیٰ نے سچ کر دکھایا لاہور دی اندر مولانا ثناء اللہ امرت سری رحمت اللہ کے تعالی دی زندگی دی اندر مرزا قادیانی مریا حیضے دی بیماری دے اندر مریا لیٹرین دے اندر مریا تے دنیا تو دفع ہو گیا او دے جان تو بعد مولانا ثناء اللہ امرت سری تقریباً 40 سال زندہ رہنے اللہ دا دین سنا دے رہنے میرے پیغمبر نے فرمایا یہ بھی قیامت فتنیاں وچوں فتنہ اللہ اکبر اللہ اور فرمایا